اتنا بلند مقام بیبیاں کتے بیٹھی ہیں بیبیاں اتے بیبیوں پیسے ٹھلن دی کچھ تھاں ہے پیسے سٹن دی تھاں کوئی نہیں کوئی تھاں نہیں ہے کم خراب ہے جے کو تھاں ہو دی تے میں بیبیاں نو کہنا سی تو بارش پا دیو پیسے آ دی لیکن تو کو تھاں کوئی نہیں جتوں بیبیاں بیچاریاں پیسے سٹن میری او ماں پہنوں کٹھے کر کے پانڈ بن کے کلا دیو پیسے دی اللہ تعالی آپ پڑھو جی اینے کے بڑے کو ہور منگی اچھا چلو ٹھیک منو تنگل میری ساری سچی گے ساری سچی گے او گل ساری سچی گے منو تنگل میری ساری سچی گے ساری سچی گے او گل ساری سچی گے سارے سخاتا وچوں سارے سخاتا وچوں اچھنا بابا وچوں سارے سخاتا وچوں اچھنا بابا وچوں ایشا دے بابے دی سرکاری سچی گے سبحان اللہ مدہ نہیں آ رہا مدہ نہیں آ رہا گھٹ کے آکھو سبحان اللہ اللہ منو تنگل میری ساری سچی ہے تُسی پیسے لئی آنے تے میں کام جاری رکھنا ہے بات پیسے لئی آپ تھوڑ تھوڑ لئی جلدی جلدی کرو منو تنگل میری ساری سچی ہے ساری سچی ہے ہو گل ساری سچی ہے یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکتے یارا تو یار کدی بھی خفا نہیں ہو سکتے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے آقا تے یار پیارے منو سارے تے سارے آقا تے یار پیارے منو سارے تے سارے آقا تے یار پیارے منو سارے تے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے او منو تنگل میری ساری سچی گے ساری سچی گے او گل شروع کریے تقریر کے نہ کریے کہ تھوڑے جے پیسے مانگ لیے اللہ اللہ شروع کریے قاری صاحب اے میرے دادا استاد نے نہ میں نو کہنا تھا ہاں جی دسو تقریر شروع کرا کہ ہور منگا تھوڑے جو ہور کہندے نے تھوڑے جو ہور مانگ لو کہندے نے نہ دے دانے مکے پہ دانے ساڈے بھی مکے پہ اللہ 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 لو جی ہن آپ تھوڑی جی تقریر کر لئی آج پرچیاں سارے کاٹیاں بنیاں ہاں جی ہون تائیں کھلے آئی ہیں این جی تو میں کدی نہیں کھلے جی میں آج کھلے ہیں اللہ تعالیٰ تنجدہ خیر عطا فرمائے آخری نہیں یار میں زندہ رہنا آجے یار اچھا پھر ٹھیک کہندے نہیں آخری تقریر روایت ڈر گیا اللہ تعالیٰ پیتانو زندگی عطا فرمائے توجہ جماعت دے ایک بہت بڑے عالم دین نے انہاں دا نام ہے فضیلت الشیخ حضرت مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ تعالی کراچی والے فرماندے نے میں ایک مسجد کے اندر گیا جمعہ پڑھان واسطے افتتاحی جمعہ جمعہ تو بعد ایک بندہ میرے کوڑ آیا کہتا جی میں مسلک اہل حدیث قبول کرنا چاہنا اہل حدیث ہونا چاہنا میں انہوں پوچھا بھی اچھی گال ہے لیکن یہ وجہ کی ہے کوئی سبب ہوتا ہے انہیں آکھا جی سبب بے کہ اے جڑا مسجد نال والا گھر ہے نا میں پیسے مینوں پھڑانے کا کہا پیسے والا مولوی میں ہاں انہیں آکھا مسجد نال والا گھر جڑا نا یہ میرا گھر ہے تو یہ جدو مسجد شروع ہوئی تعمیر شروع کیتی گئی بنیاد رکھی گئی تو لوگاں آکھیا بھی اے مسجد اونا دی جڑے درود دے منکر مسجد بن گئی لوگ اللہ کر دے رہے تو مسجد بڑھن تو بعد افتتاحی جمعہ تو اڈا رکھ دیتا گیا تسی خطبہ شروع کر دیتا آواز جاری سے نال دا کر میرا تو میں دل اندر خیال آیا بھئی یار میں جاجمنٹ دے کرائیں واقعی درود نہیں پڑھ دے لوگ جو کہتے ہیں درود دے منکر اندر چیک کرا
تو وہ کہتا بھی میں نا ایویں عارضی طور تے کاپی پینسل لے کے بہ گیا بھی چلو جی پڑھن گے تو میں نوٹ تے کراں گا نا کنی کی باری پڑھ دیں تے تسی جناب نبی پاک علیہ السلام دا نام لیا درود پاک پڑھیا پھر نبی صلی اللہ علیہ وسلم دا نام لیا پھر درود پڑھیا پھر نبی پاک علیہ السلام دا نام لیا پھر درود پڑھیا 2 دفعہ 3 دفعہ 10 دفعہ 15 دفعہ حتیٰ کہ تسی جمعۃ المبارک دے خطبہ دے اندر 100 مرتبہ دے قریب نبی پاک دی ذات پاک تے درود پڑھیا تے میں نو یقین ہو گیا کہ اے لوگ درود دے منکر ہو سکدے اسی درود دے منکر نہیں اسی نبی پاک علیہ السلام دی ذات پاک تے رج کے وج کے گج کے محبت نل درود پڑھن والے لوگاں روڑا صرف نئے اسی کہنے ہیں بھائی درود دے الفاظ کوڑو نہ بنایا کرو بلکہ درود دے الفاظ ہونے چاہیے نے جو نبی پاک علیہ السلام دی ذات پاک تو منقول شدہ ثابت شدہ درود پڑھئے ضرور پڑھئے پر خدارا مسنون پڑھئے سارے بولو درود پڑھئے ضرور پڑھئے پر خدارا مسنون پڑھی ہن ویکھو نا صحابہ سارے عربی سن عربی جانن والے عربی بولن والے اور عربی بھی فصحى عربی اصل عربی تو آج کل تو پھر عربی بھی کھچڑی بنی پئی ہے نا اوتھے سعودیہ جی عربی ہن عجیب جی ہوئی پئی اصل عربی جڑی قرآن حدیث والی عربی جنوں فصحى عربی کہندے او عربی بول دے سن صحابہ یعنی آپ خاندان انہاں دے عربی سن لیکن کسی ایک صحابی نے یہ نہیں کیتا کہ انہیں اپنے کولوں درود تیار کیتا ہو تے تیار کر کے نبی پاک علیہ السلام دی خدمت اندر آ کے عرض کیتی ہوئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے درود میں تیار کیتا ہے تو ذرا چیک کر لو خبر صحیح بنے کسی صحابی نے یہ نہیں کیتا کیوں کیونکہ صحابہ جان دے سن کہ درود دا حکم جس محبوب علیہ السلام تے نادل ہویا ہے درود دا طریقہ بھی سانو محبوب ہی دسے گا تو اس واسطے درود نبی پاک دی ذات تے پڑھنا چاہیے لیکن مسنون پڑھنا چاہیے اور دے پڑھن دے فائدے کی نے ذرا توجہ کرنا میں چند منٹ اندر گل مکاواں میرے گھر تو دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں نو ساؤنڈ پسند آیا ہے اسماعیل عتیق صاحب کو مسئلہ میں نو پسند آیا ہے اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا چاجدہ ساؤنڈ چلائیں جڑے پیسے ہونگے دے تیرے دے میرے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا خالق کائنات دا قرآن بیان کر دے فرمایا ان اللہ وملہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ اکبر اللہ فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بے شک اللہ تعالیٰ رد فرشتے نبی پاک علیہ السلام دی ذات پاک تے درود پیج دینے کنگن پور دے باسی اللہ تینو جنت کنگن نصیب کر دے وے گردرہ محبت نل سن والی گے عرش اندر اور فرش اندر جننے کم ہوندے نے انہاں دیاں 3 قسماں نے 3 قسماں کچھ کم اسی کرنے کچھ کم فرشتے کر دینے کچھ کم اللہ کر دینے اللہ دا کی کم میں مشکل کشائی کرنا حاجت روائی کرنا بیٹے دینا بیٹیاں دینا پوری کائنات دا نظام چلانا فرشتیاں دا کی کم میں اللہ دیاں لگائیاں ہویاں ڈیوٹیاں نو ادا کرنا اللہ تعالیٰ نے جتھے جتھے انہوں نے معمور کیتا ہو کم کرنا تے ساڑا کم کیے ظہر پڑھنا عصر پڑھنا مغرب
پڑھنا عشاء پڑھنا تہجد پڑھنا نوافل پڑھنا فرائض پڑھنا اللہ دی عبادت کرنا جڑا کم اسی کرنے وہ فرشتے نہیں کر دے جڑا فرشتے کر دے وہ اللہ نہیں کر دے ہر کوئی اپنا اپنا الگ الگ کام کر دے لیکن ایک کام انجدا ہے اسی بھی برابر کرنے فرشتے بھی برابر کر دینے اللہ بھی برابر کر دینے او کڑا کام ہے وہ میرے پیغمبر دی ذات پاک تے درود پڑھن والا کام ہے کنگڑ پور دے باسیاں اگر میں جی کما تے گل غلط نہیں ہوئے گی میرے نبی دی ذات اتنی اعلیٰ ذات ہے میرے پیغمبر تے سارا جگ درود پڑھتا ہے عرشاں دا سچا رب درود پڑھتا ہے اللہ اکبر اللہ بیلیا حضور دیاں سنتا اپنایا کر بدتا نہ بھلایا کر بیلیا حضور دیاں سنتا اپنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر وہ کھر رہنے کیاں ہمیشہ خوشحالیاں ورد بیجدہ درود دیاں ڈالیاں رب بیجدہ درود دیاں ڈالیاں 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 ورد بیجدہ درود دیاں ڈالیاں اللہ اللہ توجہ کرنا براؤ خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ کو اکبر ایت آج تو انو یاد کرانی ہے پڑھو ہاں ان اللہ وملائکتہ یصلون علی النبی صحیح البخاری پڑھ لگا حضرت عبد الرحمن بن ابی لیلہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک مہمان آیا پرونا آیا اس مہمان دا نام کیجئے مہمان دا نام حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی میرے نبی پاک تو صحابی نے مہمان بن کے آئے پرونے بن کے آئے گیسٹ بن کے آئے اللہ کھانا کھاتا ریسٹ کی تھی فرما دینے میں عبد الرحمن بن ابی لیلہ اگر تو پسند کرے تو میں تنوے کو تحفہ دینا چاہنا ہوں ایک گفٹ دینا چاہنا ہوں ورنہ کیا بلا کیوں نہیں دو کہ گفٹ دینا چاہتے ہو کنگن پر والے ہو میں بھی آج تو آڈے واپتے ایک گفٹ لے کے آیا تحفہ لے کے آیا میں بھی تو انو تحفہ دینا چاہنا ہوں حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی تحفہ کڑا دیتا ہو فرماتے نے ہمیں اللہ دے نبی کو سوال کیتا محبوب کیفا نصلی علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا تو آڈے تے درود کیویں پڑھنا چاہیے تے نبی پاک نے فرمایا جب پڑھیا کرو اللہم صلی پڑھو اللہم صلی علی محمد گود پاؤ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم اور فراس والے بڑا کچھ کرتے نے اسی درود پڑھ کے انشاءاللہ محبوب علیہ السلام دی ذات اقدس اندر ہدیے پیش کرنے نے پڑھو ہاں اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید حضرت عبد الرحمن بن ابی لیلہ فرماتے نے اے نبی دے صحابی کعب بن عجرہ جی میں بڑی جگہ تے پرونا کیا ہاں بڑے پرونے میرے کول آئے نے میں بڑے بندیاں نو تحفے دیتے نے بڑے بندیاں نے مینوں تحفے دیتے نے لیکن اس تو چنگا تحفہ اج تک مینوں کسی نے نہیں دتا جڑا چنگا تحفہ تسی مینوں دتا ہے تے کنگڑ
گڑپڑ والیا کیوں نہ تحفہ چنگا ہوے تحفہ دین والا بیاں لائے تحفہ لین والا بیاں لائے تحفہ بذات خود بیاں لائے جدے درود پڑھیا جا رہا ہے پوری کائنات وچوں آلہ ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے نبی دی ذات پاک محبت نہ پھر درود دا ترانہ پڑھ لئیے نا لاکھ دنیا وچ سونے حسن پر سبھی دے تو تھلے نبیاں وچوں اوندی لوکوں نبیاں وچوں اوندی لوکوں ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم سارے پڑھو اللہم صلی علی سیدنا محمد اللہ کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیحاں کرتے جے دیاں گلاں اسیحاں کرتے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد وہ تہجد دا وقت ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے باد صبا چل رہی ہے میرے نبی دا فرمان ہے جدوں کو بندہ میری ذات تے درود پاک پڑھدا ہے اللہ نے فرشتے مقرر کیتے نے وہ درود دا تحفہ تے ہدیہ محبوب تک پیش کر دے نے میں جانا ہاں باد صبا تے ٹھنڈے ٹھنڈے وقت اندر محبوب دی ذات پاک تے درود دا ہدیہ آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر پیش ہو جائے ذرا مل کے پڑھو نا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی بندے میں نکے دنی جی تسی اس علاقے اندر ہوندے کیوں نہیں میں پلا کیوں نہیں ہوندہ دسا کیونکہ تسی بول دے کوئی نہیں میں اتھے جانا جتے بندے بول دے تے تسی بول دے کو ذرا بولا اللہم صلی علی سیدنا محمد اللہ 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 توجہ کرنا خالق کائنات دا قرآن سنگے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ اکبر اللہ ایت یاد کر کے جانیں گے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کائنات دے لوگوں اگر بندے دے کول گناہ مادیاں پنڈا پریاں پیاں ہون بڑے سارے گناہ ہون فرمایا جو بندہ آگ بال دی پئی ہوے آگ تے پانی سٹ دی ہوتی آگ ساری ختم ہو جاندی ہے حضرت ابوبکر فرماتے نے جدوں کو بندہ نبی پاک دی ذات پاک تے درود پڑھدا ہے اللہ گناہ مادیاں پنڈا مکا چھڑدا ہے سارے گناہ مٹ جاندے نے جناب سیدنا حضرت عمر فرماتے نے جامع ترمذی پڑھ رہے ہیں حضرت عمر فرماتے نے اور جتھے نبی پاک دے یار لیتے نے اللہ نہ دیا قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرماؤ چی آمین آکھو اور جناب عمر کتھے یاد آئے عمر بہادر عمر عمر غیور عمر عمر جرت مند عمر اللہ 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 عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر خطاب جو بولن لئی لب
کھول دائیں عمر خطاب جو بولر نہیں لب کھول دائیں بڑھ پندائیں قرآن عمر جو بول دائیں کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر ہے عمر دیاں کیا باتا اللہ کو اکبر اللہ حضرت عمر فرماتے نے لوگوں جدو کو بندہ دعا کر دیتے دعا اندر درود نہیں پڑھدا وہی دعا آسمان بڑھ جاندی ہے تے آسمان دنیا تے جا کو دی دعا رک جاندی ہے اللہ تعالیٰ دی دعا نو شرف قبولیت نال نہیں نوازدا کس وجہ کر کے کو دے اندر درود کوئی نہیں تے جناب مولا علی رضی اللہ تعالی کی فرمایا حضرت علی دی گل ذرا سن والی ہے حضرت علی فرماتے نے کائنات دے لوگوں اگر اللہ تعالیٰ تکبیر نادل نہ کردا یعنی اللہ اکبر اگر اللہ تعالیٰ تحمید نادل نہ کردا یعنی الحمدللہ اگر اللہ تعالیٰ تسبیح نادل نہ کردا یعنی سبحان اللہ اگر اللہ تعالیٰ تحلیل نادل نہ کردا یعنی لا الہ الا اللہ فرماتے نے کائنات دے لوگوں اگر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ لا الہ الا اللہ رب نے نادل نہ کیتا ہوندا کہ میں علی نو درود پاک نال اتنا پیارے میں ہر وقت نبی پاک دی ذات پاک تے درود ہی پڑھدا رہندا اللہ اللہ والی جی تہاڈی سلیکشن کتنی زبردست ہے علی جی تہاڈا انتخاب کتنا زبردست ہے فرماتے نے میرے درود نال اتنا پیار ہے میں ہر وقت درود ہی پڑھدا رہندا میں اللہ کی دعا کرنا وا اللہ سونیا اے جنیاں کر کے بیٹھے نے مدینہ شہر ہوے مسجد نبوی ہوے تے نبی پاک دا روضہ مبارک سامنے ہوے اللہ انج درود پڑھنا نصیب فرما دے اللہ اللہ غفور ایسا کوئی التزام ہو جائے اللہ نو کہہ رہے ہیں غفور ایسا کوئی التزام ہو میری عادت ہے میں کبھی داد لین واسطے نبی پاک دی عظمت اندر شیر شور نہیں پڑے میں اپنی دھن وچ پڑھنا وا اپنی محبت اندر پڑھنا وا میں جدو پڑھنا وا میں خود لذت لے کے پڑھنا وا مینوں نہیں پتا تسی سن دیو نہیں سن دیو تسی غور کر دیو نہیں کر دیو مینوں یہ پتا ہے کہ میں اپنے محبوب دی شان بیان کر رہا ہاں تسی نہیں سن دے غور نہیں کر دے رب دے فرشتے تے کر دے نا اللہ اللہ غفور ایسا کوئی انتظام ہو جائے طواف کے لیے حاضر غلام ہو جائے غفور ایسا کوئی انتظام ہو جائے درود کے لیے حاضر غلام ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا صلوا عليه وسلموا تسليما
اللہ اللہ درود نو کستوری بنا لیجئے درود نو عطر بنا لیجئے درود نو سینٹ بنا لیجئے درود نو پرفیوم بنا لیجئے درود نو کستوری بنا لیجئے درود نو مشک بنا لیجئے درود نو امبر بنا لیجئے درود نو ریڈ روز بنا لیجئے درود نو پھول بنا لیجئے درود نو چمیلی بنا لیجئے درود نو اڑنا تے بچھونا بنا لیجئے درود نو زندگی دا ساتھی بنا لیجئے درود نو نور بنا لیجئے درود نو روشنی بنا لیجئے درود نو صبح دا ناشتہ بنا لیجئے درود نو دوپہر دا لنچ بنا لیجئے درود نو شام دا ڈنر بنا لیجئے درود پڑھیے درود پڑھیے درود پڑھیے درود تو چنگی شے کوئی نہیں کائنات اندر ایک آزمودہ گل کراتے گل مکا دیواں تاکہ تہاڈی توجہ درود وال ہو جائے میں اللہ دی قسم چوکے کہنا وا درود تو چنگا وظیفہ کائنات اندر کوئی نہیں ہو سکدا درود دے بڑے بڑے فائدے جے درود دے بڑے بڑے ثمرات جے درود دے بڑے بڑے راز مزمر جے درود بڑی شے اور میرے کول کوئی انج دی شے ہوے میں تواڈے دماغ کھول کے تے وچ گل پا دیواں تے تانوں دس جاواں کہ درود کڈی چنگی چیز ہے ایک نکی دی گل سنا کے گل مکا دیواں میرا چھوٹا جا بیٹا ہن تے ماشاءاللہ وہ تقریباً 11-12 سال دا ہون والا ہے 10 سال دا اللہ نظر بات تو بچائے ایک وقت سی 3 سال دا میرا بچہ ہے 4 سال دا بچہ عبداللہ مغیث اس بچے دا نام ہے اللہ اکبر اللہ چھوٹا جا سی تے ساڈے گھر اندر ایک جناب سیمنٹ دی سلیب دیوار لڑ جٹ سی وہ دیوار تو بیک سائڈ تو اتر گئی الگ ہو گئی سانو پتہ نہ لگا او دے اوتے نا فیڈر پیا سی دودھ والا فیڈر تے بچے جویں دوڑ دے جاندے نے ایویں او دوڑدا گیا اور جناب فیڈر اٹھان واسطے نے ایک سٹیپ تے قدم رکھیا اگلے تے رکھیا رکھ کے تے لمبا ہاتھ کر کے جدوں نے فیڈر نوں اٹھا کے جویں او پیچھے ہٹیا تے وزن دی وجہ کر کے او بھی انجناڑی آ گئی بچہ گریا تے بچے جو اس جگہ تے آ کر کے سلیب گری او دا وزن تقریباً 3 تو 4 من وزن اس سلیب دا بڑی وزنی سلیب ہے بچے دے اس جگہ تے گری گئے نا تے جناب بڑا کھڑکا ہویا شور ہویا میں دوڑ کر کے گیا تے کی ویکھیا سلیب تے پئیے بچہ نیچے پیا بڑی مشکل سے نال 3-4 جنیاں رل کے او سلیب نوں ہٹایا بچے نوں نیچوں کڈیا تے بچہ تکلیف دی وجہ تو جدوں رویا ہے نا منہ کھولیا تے میں اپنی اکھاں منہ وچ خون ویکھیا میرے پیراں تھلوں زمین نکل گئی میں ڈر گیا گھبرا گیا پریشان ہو گیا بچے دا تے بڑا برا حال ہو گیا ہے فوراً قریبی ڈاکٹر دے کول لے کر کے چلے گئے اللہ تے بچے جدوں ڈاکٹر دے کول پہنچے نا مینوں چنگی طرح یاد ہے کہ جسم ٹھنڈا ہون لگ پیا بچے دا میں بڑا پریشان ہاں جان دیو نا جدوں بچہ ہاتھ دھدی ہوے تے پھر بندے نوں کی یاد رہندا ہے کچھ سمجھ نہیں آئی کی کراں تے کی نہ کراں کچھ سمجھ نہیں آئی کی پڑھاں تے کی نہ پڑھاں اس عالم دے اندر اچانک میری زبان چ جڑے الفاظ جاری ہوئے نا وہ اے الفاظ سن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید میں درود دا ورد شروع کر دیتا درود دا وظیفہ شروع کر دیتا میں درود پڑھتا جا رہا ہوں اور آہستہ آہستہ بچے دا جسم گرم ہوندا جا رہا ہے امید دیاں کرنا برقرار ہوندیاں جا رہی نے ادھر ڈاکٹر صاحب بھی ٹریٹمنٹ اپنی کر دے پے نے مینوں کہندے نے جنی جلدی ہو سکدا ہے بچے نوں کاڑے لے جاؤ نا اسی اٹھایا گڈی اندر ڈالیا کاڑے لے کر کے چلے گئے وہ کاڑے دے ایک بہت بڑے ڈاکٹر فوت ہو گئے ڈاکٹر عبداللہ خالد رحمت اللہ علیہ ماضی قریب اندر وفات پا گئے انہاں دے کو لے کر کے چلے گئے انہاں بچے دا الٹرا ساؤنڈ وغیرہ چیک اپ کیتا انہاں کہا دی بچے دے پیٹ اندر خون تے پانی اکٹھا ہو چکیا ہے جنی جلدی ہو سکتا ہے آپریشن کیتا جائے گا لیکن آپریشن ایتھے نہیں آپریشن واسطے تانوں لاہور چلڈرن جانا پائے گا کیونکہ سب تو بہترین بچیاں دی ٹریٹمنٹ چلڈرن دے اندر میں اوتھوں بچے نوں ڈالیا ہے جناب گاڑی دے اندر چلڈرن ہاسپٹل اندر لے کر کے پہنچیا میں یاد ہے شام دا ٹائم تے سی چلڈرن ہاسپٹل اندر گیا میں ڈاکٹراں نوں آکھیا جلدی جلدی آپریشن
ऑपरेशन किया जाए, फुल फॉर ऑपरेशन किया जाए। जिस चेकअप ते कर सकने हो, असी इहदियां रिपोर्टां ते कर सकने हो, इब्तिदाई मेडिसिन ते ट्रीटमेंट ते कर सकने हो, लेकिन ऑपरेशन नहीं कर सकते। इहदियां रिपोर्टां सुबह प्रोफेसर साहब के सामने रखियां जाणगियां। प्रोफेसर साहब वेखणगे, फिर डिसाइड करनगे कि ऑपरेशन करना है कि नहीं करना। मैनूं चूंकि डॉक्टर साहब ने आखिया जी कि फौरन ऑपरेशन करना है, यकीन जानो मैं लड़न तक गया हाँ, मैं गिरबान पकड़न तक गया हाँ, चूंकि मेरा बच्चा है, मैनूं बच्चे तो वध के किहड़ी चीज दी दे। मैं आखिया यार ऑपरेशन करो, छोड़ो सारियां बातां।